صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ اول حمد ثناء الہی جو مالک ہر دا اس دا نام چتارنے والا کسے میدان نہر دا اس دا نام چتارنے والا کسے میدان نہر دا تی برے بندے میں لبڑے ٹریا ات برا لگا نہ کوئی جد میں اندر جاتی ماری تے میں تو برا نہ کوئی لکھاں بیرے بیری نو لگ دے تے جڑ جاندے کچھ کچے جیڑے پکے ہون محمد ہویو کھاندے وٹے جیڑے پکے ہون محمد ہویو کھاندے وٹے تے مانی دا کم او پانی دینا اتے بھر بھر مشکا پاوے مالک دا کم او پھل پھل لاؤنا لاوے یا نہ لاوے سپنے دے وچ مینوں ماہی ملیا تے میں گل وچ پالیاں باواں درد ماری اک نہ کھولاں کدے پھر وچھڑے نہ جاواں تے لے او یارے حوالے رب دے تے لے او یارے حوالے رب دے تے میلے چار دنا دے اس دن عید مبارک ہو سی جس دن پھر صلی اللہ